بأقوى الصفات الصلاة والسلام على من هو سيد الكائنات شهادة أن لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله وحده لا شريك له في الورى ونشهد أن من هو محمود المنصب معصوم المقام عند الله محمد عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أوفوا بعهدي أوف بعهدكم وإياي فاتقون سبحان الله سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين حاضرین مکرم اور معظم، بزرگوں، بھائیوں، عزیزوں، مسلمان ساتھیوں، بے شمار بار ان گنت بار شکر ہے اس ذات ذوالجلال والکبریاء کا جس ذات قدس اعلیٰ نے سبحان اجلا نے اپنی ہی توفیق اور عنایت دے نال اساں تساں ٹوٹے پھٹے قسم دے احوال رکھنے والے مسلمانوں پھر ایک مرتبہ مل بیٹھنے دی توفیق عطا فرمائی ہے۔ جلسے دا یا تقریر دا
مقصود اور غرض تو بحمد اللہ و بفضل اللہ و برحمت اللہ و بوفق اللہ مفسر قرآن حضرت مولانا محمد امین صاحب مدظل والعالی نے پر مغز اور معنی خیز الفاظ دے نال مختصر وقت دے اندر حق ادا کر چھوڑیا ہے، گرچہ انہاں دے بیان دے بعد چندہ ضرورت نہ ہے، مگر الیومی رواج اور دستور دے مطابق میری حاضری بھی چونکہ اسے سلسلہ دی کڑی ہے، محض بموہبت ربانیہ بتوفیق یزدانی اللہ رب العزت دے دربار معلّہ وچ درخواست ہے کہ ایسے الفاظ بول سکنے دی، سمجھا سکنے دی، عمل کر سکنے دی توفیق عطا فرمائے، جنہاں لفظاں دی بدولت میری تہاڈی تمام مسلماناں دی دونوں جہاناں دے اندر نجات اور سعادت نصیب ہو جائے۔ دو کمال ہن اللہ پاک دے جنہاں دے ذریعے خدا تے بندے دا آپس وچ تعلق بننا ہے۔ ویسے تو بے شمار کمالات ہیں اللہ رب العزت دے، پر سرے دے مٹھ دے اور بنیاد والے اصل دو کمال ہیں جنہاں کمالاں اور صفتاں دی بنا تے خالق تے مخلوق دے بندے تے اس مالک دے تعلقات بڑھتے۔ اگر وہ ہر چھوٹے بڑے انسان دے دل دے اندر وہ دو کمال اللہ پاک دے اگر رہ ونجن، کوئی انسان اللہ دے دربار وچوں مردود نہیں بندا، گردا نہیں، ہمیشہ اس انسان تے نظر رحمت ہوندی، چاہے وہ اکیلا ہوئے یا او جماعت ہوئے، جنگل وچ ہے یا گھر وچ ہے، مسجد وچ ہے یا میدان وچ ہے، وہ دو صفتاں تے دو کمال اللہ پاک دے اگر دل دے گوشے دے اندر موجود رہ ونجن، پڑھیا ان پڑھیا، گورا یا کالا، چھوٹا یا بڑا، کوئی انسان اللہ دے دربار وچ باغیاں دی لسٹ وچ نہیں لکھی نا۔ ایک کمال دا نام ہے عزیز، دوسرے کمال دا نام ہے حکیم۔ العزیز بولو، العزیز الحکیم، سارے قرآن مقدس دا نچوڑ تے خلاصہ ہی یہ دو کمال ہے۔ پوری کائنات تے مخلوقات دا مقصود بھی یہ دو کمال ہیں، خالق تے مخلوق دے تعلقات دی بنیاد بھی یہ دو کمال ہیں۔ بندہ اپنی بندیائی وچ رہ سکتا ہے تا انہاں دو کمالاں دے منن نال، جے انسان انسانیت چوں نکل کے واشی تے حیوانیت دے درجے چ داخل ہوندا ہے تے انہاں دو کمالاں چوں کہیں دی توہین کرن نال، اس واسطے دنیا دے اندر عدل تے انصاف اگر قائم ہوندا ہے تے انہاں دو کمالاں نال،
دونوں جہان دیاں برکتاں اور نوازشاں تے کامیابیاں اگر بندے نو نصیب ہوندیاں تے انہاں دو کمالاں دے منن نال انج سمجھو کہ ساری جتنی مخلوق اللہ پاک نے پیدا کیتی ہے تمام مخلوقات دے پیدا کرن دا مقصد ہی ہے دو کمال ہیں اللہ پاک نے ایک ہے کہ اکیلا عزیز کون ہے تے کلہ حکیم اس دے بغیر نہ کوئی العزیز ہے نہ اس دے بغیر کوئی الحکیم ہے اے دو صفتاں تے دو کمال اے بنیاد بھی ہے تے تکمیل بھی ہے کوئی شخص اللہ دی مخلوق دے اندر انہاں دو کمالاں تے صفتاں دی عزت کیتے بغیر کدے انسانیت دے دائرے چ رہے نہیں سکتا العزیز تائیں اکیلا وہ الحکیم تائیں اکیلا تے اے دو کمال ایسے ہیں جو اللہ سائیں فرماندا ہے شاہد اللہ میں خود بھی گواہ ہاں انہاں دو کمالاں دا والملائکہ تے میرے فرشتے ہی گواہ ہیں انہاں دو کمالاں دے وَأُولُو الْعِلْمِ تے تمام انبیاء تے رسول تے اولیاء بھی گواہ ہیں انہاں دو کمالاں دے کہ ساری کائنات دے اندر عدل تے انصاف تے امن تے سکون اگر قائم ہو سکتا ہے تو میرے انہاں دوہاں کمالاں نال اور کوئی ذریعہ ہی نہیں امن قائم ہونا بات میری سمجھ رہے ہو سمجھ آتی پئی نے جڑے گوڑے چ سر سٹی بیٹھے ہو انہوں نے سمجھ آتی پئی ہے توجہ کرو جو عبادت بھی اللہ پاک نے مقرر کی ہے نماز ہے روزہ ہے حج ہے زکات ہے صدقات ہے خیرات ہے جڑیاں عبادت اللہ پاک نے انسان تے کے کیتیاں فرض وہ بھی انہاں دوہاں کمالاں واسطے کیتی تاکہ ہر عبادت کردے ہویا انسان میں اللہ دے انہاں دوہاں کمالاں کو اپنے دل دماغ وچ ٹھکانہ دے دے نماز ہے کوئی عمل ہے کوئی کردار ہے اس دا مقصد ہے کہ جدوں بھی عبادت دا وقت آوے ہر چھوٹا بڑا عابد انسان عبادت کرن دے ٹائم تے او دے دل دماغ تے رگو ریشہ دے اندر ایہو تصور موجود ہوئے کہ میں دوبارہ پھر نماز پڑھ رہا پھر روزہ رکھ رہا اللہ وعدہ کر رہا تیرے بغیر عزیز بھی کوئی نہیں تیرے بغیر حکیم بھی کوئی ہر عبادت کا مقصد بھی ہے دو کمال انسان دی انسانیت دا مقصد بھی ہے دو کمال اس واسطے جڑے انسان کو کوئی عبادت چھوٹ ویندی ہے یا وہ چھوڑ دینا ہے پرواہ نہیں کردا وہ اللہ دے دربار صرف یہ کچھ نہیں لکھیندا کہ بے نماز ہے وہ لکھیندا ہے کہ اللہ دے دو کمالاں دا منکر ہے بے نماز ہے اللہ دے کمال دا منکر ہے بے رضایت ہے اللہ دے کمالاں دا منکر ہے ہون دی طاقت تو حج نہیں کیتی اللہ دے کمال دا منکر ہے زکات نہیں ادا کیتی عشر نہیں ادا کیتا گواٹھی دا حق نہیں ادا کیتا تھی بہن دا حقوق ادا نہیں کیتے لڑکیاں نو برابر دی وراثت ونڈ کے نہیں دتی اے خدا دے دو کمالاں تے صفتاں دا منکر ہے چھڑا بے نماز تے بے رضایت نہیں لکھیندا کیونکہ ہر عبادت دی بنیاد ہے دو کمال ہیں جڑا کوئی شعبہ عبادت دا چھڑیندا ہے اسے شعبے دا فتوی اللہ دے کاغذات اس دے دماغ نو تے لگ جائے بات سمجھ آتی پئی نہیں آ ویسی سمجھ انشاءاللہ جس وقت کوئی عبادت دا وقت ہوندا ہے
تساں اندازہ لگاؤ العزیز آتھن اس ذات کو جڑی ہوئے زبردست کی شاید بولو شاباش سارے بولو زبر دا مانا اتے تے دست دا مانا ہاتھ جنے تلے زبر دا مانا اتے تے ہاتھ دا دست دا مانا ہاتھ یعنی عزیز اس نو آدن جیندہ ہاتھ سارے ہاتھاں تو اچھا رہے جیندے تک کہیں دا ہاتھ پہنچے نہیں جے کہیں توڑی کہیں دا ہاتھ پہنچ ونجے تو زبردست نہ ہو سی وہ زیر دست بنوئی سی اللہ دا پہلا نام تے پہلا کمال ہے زبردست کہ نبی دا ہاتھ ہی اتھے نہ پہنچے فرشتے دا نہ پہنچے ولی دا نہ پہنچے جیندے دا نہ پہنچے موئے دا نہ پہنچے مولوی دا نہ پہنچے پیر دا نہ پہنچے وزیر دا نہ پہنچے سارے دے ہاتھ تلے ہل دے رہے ونجن تے سارے ہاتھاں دے اتے ہاتھ چلے تا کہیں گا یہ ہوندہ ہے زبر یہ عربی چاہتے ہیں انہوں العزیز اگائیں الحکیم الحکیم اسنو آتے ہیں جہندہ علم اتنا مضبوط تے اتنا ٹھوس تے بلند ہوئے کہ سارے علم مکونجن نبیاں دے مکونجن ولیاں دے مکونجن موک دا مانا جان دے ہو وہ ختم تھی ونجے اولیاء دے ختم تھی ونجن فرشتیاں دے ختم تھی ونجن ساری 14 طبق دی کائنات دا علم تھک ونجے تے اس دے علم دی ابتدا پہ تھی دی ہوئے سارے علم تلے رہے ونجن اس دا علم سب تو اچھے ہوئے جیویں طاقت وچ زبر ہے انجے علم چی زبر ہوئے نہ اس دی طاقت نو کوئی ہاتھ پاون والا نہ اس دے علم نو کوئی ہاتھ اے دو کمال ہیں کہیں دے کلے اللہ دے جتنیاں عبادتاں اللہ پاک نے مقرر کیتیاں تساں غور نال سوچ گھنو جٹاں نو یہ مسئلہ سمجھ آ سکتا ہے کہ جو عبادت کرے سو اللہ دی اس وچ اللہ دے کمال کھلوتے جھلک دے نظر آسن یا اللہ دا عزیز ہونا ثابت پہ ہوندا سی یا اللہ دا حکیم ہونا ثابت پہ ہوندا سی کوئی عبادت خالی نہیں اللہ دے دو کمالاں تو اس واسطے جڑا بندہ اللہ دی عبادت چھوڑ دیندا ہے او خدا دے کمال دا انکار کردا ہے منکرین کمالات الہیت لکھیا جاندا ہے چاہے وہ مولوی ہے چاہے پیر ہے چاہے چھوٹا یا بڑا ہے جڑا کوئی شعبہ عبادت دا چھوڑ دیندا ہے اللہ دے دربار وچ او منکر اسماء الہیہ لکھیا جاندا ہے صرف یہ نہیں لکھیندا کہ بے روزیت ہے اے بے نماز ہے اے بے زکات ہے نہیں اے زکات تے نماز تے روزہ اس دوہاں تریہاں دی بنیاد جڑے اللہ دے کمال ہیں بندہ لکھیا جاندا ہے کہ اللہ دی اس صفت تے اس نے انکار کیتا ہے اگر اللہ دے کمال نو منیندا تے کدے نماز ہمیشہ واسطے چھوڑ نہیں سکدا کدے روزہ قضا نہیں کر سکدا کدے زکات وچ بے ایمانی نہیں کر سکدا اس کو معلوم ہوتا ہے اپنے مالک نو نہ العزیز سمجھے ہے نہ الحکیم سمجھے بات سمجھ آ رہی ہے کو قرار کا ہو سیت بہرحال کوشش کرے ہو سکتا ہے تہاڈی ساڈی عاقبت سمجھ رہے العزیز تے ایہو العزیز تے الحکیم جدوں تے اللہ گواہی دتی شاہد اللہ انہ لا الہ الا ہو والملائکۃ واولو العلم قائما بالقسط انہ لا الہ الا هو العزیز الحکیم شاہد اللہ آپ گواہی دیتی اللہ دے فرشتے ہی گواہی دیں دن اولو العلم جبریل جے نوری فرشتے بھی
جنہاں دے کول کتاب اللہ دا علم انبیاء بھی اولیاء بھی علماء دیندار بھی فضلاء کمالا بھی سارے دے سارے گواہیاں دین دن قسماں چاہ کے آدن اللہ ہی فرماندا ہے مینوں خدا ون دی قسم فرشتے یا دن سانو خدا دی قسم او انبیاء یا دن رب دی قسم اولیاء سب دن سانو اللہ دی قسم ساری کائنات دے اندر عدل تے انصاف دے قائم کرن دا طریقہ ہر چیز اپنی فطرت تے رہن دا طریقہ دن تے رات دے قائم رہن دا طریقہ دھوپ تے چھاں دے قائم رہن دا طریقہ رعایا تے امیر تے سردار تے بادشاہ دے وچ تعلقات دا طریقہ ہر گھر تے ہر دل دماغ دے اندر امن تے سکون دا طریقہ اگر جاری کرنا چاہندے ہو لوگو تا انہاں دو کمالاں تے ایمان رکھو لا الہ الا هو العزیز الحکیم طاقت وچ بھی زبردست ہے تا کلا ہے علم دے اندر بھی زبر ہے تا او کلا ہے انہاں دو کمالاں دے اندر کہیں دے رلے رلاون دی گنجائش ہے کوئی عبادت دیکھو عبادت دا کوئی گوشہ دیکھو اسے تصور نال ہو سی اور یہ تو اللہ سائیں خود قسم چاہ کے جو فرما دیتا قائمم بالقسط ہر چیز دے اندر عدل تے انصاف قائم تھیون دا ذریعہ ہی دو کمال ہیں تے اج کر کے منو جو یہ کمال ہیں جنہاں وچ ہور کہیں دا حصہ کوئی نہیں کلھا اللہ ذات وچ کلھا ہے تے انہاں دو کمالاں وچ بھی کلھا ہے تے انہاں دو کمالاں وچ جڑا بندہ اللہ نو کلھا سمجھے او ول رلا نہیں کر سکدا اور رلا نہ کرے تو ول کھلا نہیں لگدا ہمیشہ پھلا ہی رہندا ہے اے دو کمالاں چوں تھڑکدا ہے کدے پیر کو دتے کدے نبی کو دتے کدے فرشتے کو دتے اور جیندیاں نو چھوڑ کے کدی موئے نو دتے کدی دل نو دتے کدی گھوڑے تے کھوتے نو دتے کوئی نہ کوئی لفظ کھاندا انہاں دو کمالاں تا ون کے حیواناں دے درجے داخل ہوندا ہے اگر اللہ کلھے دے دو کمال منے نہ خدا دا باغی بن سکتا ہے تے نہ کدے مشرک ہون دا فتوی ہو سکتا ہے نعرہ تکبیر جمعیت اشاعت التوحید و سنت لوگ آتے نا نماز چلو نہ پڑھی تو عقیدہ تو توڑے صحیح بولو چٹے کوڑے ناڑی تے رگا توڑی کوڑے اللہ تے ایمان رکھے تے نماز نہ پڑھے اللہ تے ایمان رکھے تے زکات نہ دے اللہ تے ایمان رکھے تے اللہ دی حد بدھی ہوئی نو توڑ دے اللہ دے انہاں دو کمالاں کو مننے تے ول دوجے دی کنڈ پیچھے شکایت کرے اللہ دے تے ایمان رکھے تے ول دوجے دی عزت دے خلاف سوچے اللہ فرماندا نا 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 میرے دو کمالاں تے سارا جہان پہ چلدا ہے میرے دو کمالاں تے میرے تمام کمال چلدے میرے دو کمالاں دے سر تے پوری کائنات چلدی ہے میرے دو کمالاں دے سر تے بندے تے میرے تعلقات چلدے میرے دو کمالاں دے سر تے میری ذات چلدی ہے میرے دو کمالاں دے سر تے صفات چلدے میرے دو کمالاں دے سر تے آنات چلدے مکانات چلدے معدنیات چلدے حجریات چلدے شجریات چلدے زلفیات چلدے عظمیات چلدے نظمیات چلدے عنوان چلدے اعلان چلدے زمین و آسمان چلدے بہشت و جنان چلدے قلب و انعام چلدے عنوان و اسمان چلدے احترام و انعام چلدے اکرام و البت چل دی ہے خلوت و جلوت چل دی ہے عظمت و حشمت چل دی ہے لیاقت و امامت چل دی ہے ولایت و عدالت چل دی ہے عبارت و صدارت چل دی ہے حجت و سنت چل دی ہے لجت و محنت چل دی ہے معونت و عظمت چل دی ہے حداقت و بطانت چل دی ہے عدت و وجاہت چل دی ہے جس بندے نے دو میرے کمالاں وچ خیانت کی تھی وہ پکا بے ایمان تے ہو سکتا ہے کدے ایماندار نہیں ہو اللہ کہیں سمجھ آتی پئی ہے آوے سی انشاءاللہ توجہ کرو گل ذرا اوکھی جی چھیڑ بیٹھا تو نبھاوڑی تو ہے نا تو گل پئی وجاونی ہے مشہور گل ہے جی تصاں کے سنی وجہ زیادی چھیڑ خانی نہیں شریعت محمد رسول اللہ وچ صرف دو کما
مگر ہونے اکیلے اللہ واسطے اسے رلا اور کہہ دیں لوگ آدھے میاں روزہ نہ رکھیا تو کوئی گل نہیں توحید تا بولو تسبیح ہاتھ کیتی بیٹھا ہے دوسرے مسلمان بھی کنڈ پیچھے شکایت ہی ایمان چ گنجائش کائی نہیں کفر دے گھر چ گنجائش جڑی بات تو دوسرے کو سامنے نہیں آکھ سکتا کنڈ پیچھے آخر کی گنجائش گتن کو تیرے کافر ہون دی یہ علامت کہ بندے تو ڈر گیا ہے بندے دے سامنے نہیں آکھیا مگر وہ کنڈ پیچھے اپنے مالک کو حیا نہیں کیتا لہذا تو خدا دی صفت کا منکر لکھیا گیا ہے لہذا اگر کنڈ پیچھے آکھ سکنا ہے محمد رسول اللہ فرماندے فقط غیبت ہو فقط بہت ہو یا تو دی غیبت کیتی ہے یا بہتان لگایا ہی بات اور چنگی ہے جڑی دوسرے دے سامنے بیٹھ کے کر تاکہ پتہ چلے کوڑا کون ہے تے سچا کنڈ پیچھے آکھیں تو خدا دا حیا نہیں کیتا بندہ تو تیرے کو دور ہو گیا پر اس مالک زبردست دے علم کو تو تیرا وجود کدھیں چک نہیں نہ سکتا تو منکر بنے تو سیدھا اپنے مالک کی صفت بنے سبحان کوئی جرم انسان دے پلے نہیں رہ سکتا اگر اللہ کو ان دو کمالاں وچ کلھا تصور چ کرے سوال ہی پیدا نہیں ہوندا کہ کسے مبلغ تے واعظ دی ضرورت پوے کسے معلم تے مرشد دی ضرورت پوے تسبیحاں دے منکے کھڑکاون واسطے ایک ایک لت تے کھڑا ہو کے کرے اور گھوٹ گھوٹ کے پیوے بات بھی نہیں صرف دو کمال وچ اللہ پاک نو اکیلا من اللہ فرماندا ہے بلال جیا ان پڑھ بھی کوئی ہور ہو سی کہ اس دو کمال اپنے دل وچ خدا دے رکھن کھگدا زمین تے ہے تے پہنچدا عرش بری نعرہ تکبیر لوگوں دی ہمیشہ ایک شکایت ہے وہ تہاڈی ساری سارے دی اکٹھے وہ کیڑی لوگ آخر یار اسلام قبول کیتا سے پر اسلام او فائدے کئی نہیں جڑے سن دے ہوندے سے آتے کہ نہیں اس واسطے اگے جی تساں ٹھیک بھی رہو تو ووٹاں دے موقع تے انہی پیر پھسل ویندا پھسلدا کہ نہیں آخر ٹکر جو کھانا ہے روٹی کپڑا مکان جو اس نے لا الہ الا اللہ بھول گیا تے محمد الرسول اللہ اللہ فرماندا ہے تیری غلطی بنیادی غلطی یہ ہے کہ تو میرے نڈو کمالات ایمان نہیں رکھیا اگر عزیز ہی میں کلے نو سمجھیں تو الحکیم ہی میں کلے اللہ نو سمجھیں تو تے جنگل دا خنزیر کدے میرے بغیر کہیں تے آس نہیں رکھدا تے کو بھی کہیں دوجے تے آس نہ ہوندی پر تو خنزیر جتنا مقام ہی نہیں حاصل کر سکیا جتنا سور تے باندر تے چیتے تے کتے بلے تے ککڑی تے بلیاں جتنا اپنے مالک دے سامنے ڈیوٹی اپنی امید دا فریضہ ادا کر رہے ہیں تو وہ نہیں ادا کر سکیا اس واسطے اوفو بعہدی تساں میرا وعدہ پورا نہیں کیتا میں تہاڈا نہیں کرنا تساں مینوں چھوڑ گئے ہو میں اپنی رحمت دا کنارہ تہاڈے کولوں چھڑوا کے تو سوچے ہاں تو جڑیاں عبادتاں تیرے ذمہ لائیاں اس وچ تیرا تے میرا وعدہ پکا پیا ہوندا ہے عبادتاں کولوں تو بے ذوق ہو گیا ہے نماز پڑھنا ہے تینوں لذت کائی نہیں روزہ رکھنا ہے تیرے تے لذت کائی نہیں زکات دینا ہے ذوق کوئی نہیں حج کرنا ہے لطف تے نیکی کوئی نہیں جدا تیرے دل وچ عبادتاں دا روح ختم ہو گیا ہے میرے دربار وچ تیرے اوتے امن تے سکون تے رحمت دی بارش پتا شکایت کریں دا یار ہاتھ مریں دا اگا ہاں تے پاؤندا بولو اپنی اپنی گل تے دسو چا بڑی محنت کیتی ہے مگر پلے ڈھیری چہنے آئے بار چہنے آئے منجی چہنے آئے کنک چہنے آئے 3 مہینے ول پھگل موٹے تے ہوندا ہے پوری پمدی 4 پار ڈنڈی تے کنڈی دے رنگ برنگ ستارے ٹنگ کھیڑنے آئے شام لے گرنے آئے تو خون پسینے دی کمائی پوری امن تے سکون قائم نہیں پیا تھیندا دل وچ تسلی کائی نہیں چین کوئی نہیں اللہ فرماندا ہے کملا او بھلے مانس بے ایمان آ شریف آدمی چھلیا تینوں مغالطہ ہے کہ امن تے سکون دا پیغام تہائی اللہ دے دو کمالاں دے اندر العزیز کلھا کو منہا الحکیم کلھا کو منہا والامن نہ آوے ہا تو انکار
انکار کر دینا میں خدا دا جس نے تو میری عزت ہی خاک چ رلا دیتی ہے میرا علم ہی پیراں دیاں بلیاں تے کتیاں تے وڈ دتا ہی تینوں امن تے سکون کڑا وڑ دے سنیا نہیں وے کہ ساڈے حضرت صاحب انسان جسے گرن لگے تو والے بلیاں تو ہی کمزور سارے حضرت صاحب کی ایک بلی رکھی ہوئی آئی جتنے مہمان آندے پے ہوئے نہ وہ اتنی باری میوں میوں کرے دی جائے گی چھی آوے نہ تو چھی باری میوں چ کرے ہاتھ تو گنی میں نہ چھی مہمان ایک باری مہمان آئے تو انہوں نے آون تو پہلے بلی 7 میری میوں میوں کی تھی یہ مہمان گنوں نے تو کتنے ہیں 8 مریدا کے حضرت صاحب تاری بلی بڑی الو دی پٹھی کیویں آخے اج تک کوڑی تھئی پئی ہے مہمان 8 تے کتنی باری بھوکی ہے 7 میری آخے ہونی ہے سچی ہے 7 سنی ہیں تے 8واں وہابی آئی تا ہی نہیں بھوکی اس اجر خدا دے قہر نو چیلنج نہیں کہ محمد رسول اللہ دا اپنا حال تا اے ہے کہ اونٹنی گم ہو گئی ہے جنگل دے اندر ہے اسے جنگل وچ محمد بھی ہے تے فرماندن ما عالم ما ورا جداری مینوں اللہ دی قسم مینوں تک تے پچھلے پاسے دا پتہ نہیں لگدا تے تیرے پیر دی بلی ایڈی ہوشیار ہے چامبر چوتھی کہ وہ جتنی واری بکواس چکرے اتنے مہمان آ ویندن اے خدا دی علم تے خدا دی حکمت نو چیلنج دے رہا ہے خدا دی عزت خاک وچ رلا دتی خدا دا علم خاک وچ رلا دتا تے آدھا اسلام وچ فائدے کوئی نہیں ہوئے اللہ فرماندا ہے وعدہ اج تو چکر یہ رحمت دے بلڈوزر تیرے گناہ تے نہ پھیر دیواں تے خدا بھی کوئی عبادت گھن گنو ہر عبادت دے گوشے دے اندر یہ دو کمال اللہ سائیں دے بندہ اپنے دل وچ رکھی کھڑا ہو سی تاں عبادت مکمل بن جائے سی ہر مہینہ ہے روزہ رکھی کھڑا ہے 7ویں مکان وچ بیٹھا کتے لک چھپ کے 14-15 گھنٹے دی دہاڑ ہے دیتا ہے تو کول برف ہی پئی ہے شربت بھی پے توجہ ہے سارے کھانے دانے پے ول توجہ کریندا ہے جو اتھے نبی بھی کوئی نہیں بیٹھا فرشتہ ہی کوئی نہیں جن کوئی نہیں ولی کوئی نہیں پیر کوئی نہیں پیڑ کوئی نہیں نخچیر کوئی نہیں فلاں کوئی نہیں ہن یار اتھا کھا گھنا یا پی گھنا کوئی ایک چلو بھر گھنا تے دے تھا پی گھن سا تے ول کپڑا سے کے اٹھے چکرے سا تے باہر نکل کے کبرا تھی کہ ترسا کو پوچھ یار کے اکھے یار روزے بڑے دکھے نفس آدھا پیا مگر دل چ سٹ لگ دی ہے کملا ہر کوئی تیرے کو پرے کھلائے پر اس دی اکھ دے اگے او ڈھرتا کوئی نہیں او الحکیم ایہو جیا علم ہے جدا تحت صراط ہی ویندا پیا ہے جس دا ما فوق السما بھی ویندا پیا ہے لہذا ہر اکھ کولوں تو دور تھی سکنا ہے مگر اس مالک دی حکمت تے علم والی اکھ کولوں دور نہیں تھی سکتا کوئی عبادت کھن گنو ہر عبادت دے تلے نقشہ اللہ پاک ہی دیتا ہے کہ تو جڑی یہ عبادت کرنا ہے ایک گویا کہ نویں سروں وعدہ کرنا ہے اللہ میں مردہ بڑھ ویسا میں کدی نڈو کمالہ دے خلاف نہیں کردا ہٹ ہٹ کے نماز تاہی پیا پڑھدا ہٹ ہٹ کے ہر سال روزے تاہی پیا رکھیندا ہوندی طاقت تو حج تاہی پیا کرینا ہر سال زکات تاہی پیا ادا کرینا میرا وعدہ پیا ہوندا ہے نویں سروں تیرے نال جہلے کوئی عبادت کرا جو اللہ عزیز بھی تو کلا ہے تے حکیم بھی اللہ صحیح فرماتا ہے کہ میری ہر عبادت جو ہے وعدہ ہے تیرے نال نویں سروں آدھن نباز مولوی آدھن یار ایک کلمہ تیرے منہ چوں نکل گیا ہے تے وال نکاح خطرے چ پائے گیا ہے دوئی باری ایجاب قبول تھاپو فتو رل کے تے ایجاب قبول کر چھڑیا ہے جو شک شک بیٹھا بچ اللہ فرماتا ہے مولوی تو تیری میں ٹیٹو لے گا بھئی احتیاطاً وال کر چھوڑ
میں تیرے تے فرض کیتا ہے ہر نماز ویلے تجدید اپنے وعدے دی کر، ہر روزے دے ٹائم تے اپنے وعدے دی تجدید کر، تاکہ تیرا کھٹا ٹوٹا ایمان جے کیدا سٹاں لگ رہن دو نمازاں دے درمیان جلے 2% نویں سروں ایمان آ گیا، جلے 30% وال نویں سروں تجدید تھی گئی، جلے وال روزہ رکھے نویں سروں تجدید تھی گئی، جویں ہر سال رجسٹر نویں تیار ہوندے انہیں ہر ایک نماز تو گھن کے دوجی نماز تک تیرے ایمان دا رجسٹر نواں تیار پہ ہوئے، یفرق فیہا کل امر حکیم، ایک ایک دورہ تیری نال نال عبادت تے اطاعت دا جہلے کرے سے گویا کہ تو اللہ نال وعدہ کر رہے ہیں، اللہ میں بار بار مجبور ہو کے تیرے دروازے دے تہیں آندا جو میں ہر کہے کو چھوڑ سکنا مگر تیرے ہی نڈو کمالا کو چھوڑ۔ العزیز بھی کون ہے تے الحکیم بھی اللہ۔ اللہ فرماندا ہے راز اے سوچ جو تیرے کاروبار وچ نحوست کیوں آ گئی، راز ہو جو نماز جڑا وعدہ کرے نہ نماز وچوں باہر نکل کے اسے دے خلاف کرے، روزے جڑا وعدہ کیتا ہے روزہ ختم کر کے اسے دے خلاف کرے نا، زکات جڑا وعدہ کیتا ہے اپنے دل دیاں روشنیاں تے گہرائیاں نال کہ عزیز بھی وہ کل ہے تے حکیم بھی وہ کل ہے، تو آپ دے خلاف کیتا ہے، جے خلاف کرنا چھوڑ دے میں تا اج بھی تیرے اوتے اوہ رحمت برسئی سا جڑی محمد دی جماعتیاں تے رحمت اللہ سبحان اللہ تے کتھوں توڑی رحمت اٹھی ہے۔ اللہ فرماندے نے هو الذی یصلی علیکم وملائکتہ لیخرجکم من الظلمات الی النور الذی یصلی علیکم، جنہ لوگاں نے محمد رسول اللہ دی جماعت وچ رہ کے داخل تھی کہ اس لسٹ وچ اپنا نام چ لکھوایا ہے، جڑی لسٹ شاگردان محمد رسول اللہ دی تیار تھی پئی، جنہ بندیاں اس وچ داخلہ کیتا ہے تے اللہ پاک دے پیغمبر دی اللہ دے انہاں دہاں کمالاں والی تعلیم تے صفتاں دے اتے اپنا وجود مطابق بنایا ہے، فٹ کیتا ہے، ہر عمل تے ہر کردار دے اندر، ہر رفتار تے ہر گفتار دے اندر، ہر بول تے ہر قول دے اندر، ہر ناپ تے ہر تول دے اندر، ہر تول تے ہر ماحول دے اندر انہاں دو کمالات الہیہ دے خلاف جان کے ننے کیتا، انہاں دے تے رنگ کے چڑھیا اللہ پاک دا۔ اللہ فرماندا یصلی علیکم وملائکتہ لیخرجکم من الظلمات الی النور۔ اے میرے پاک پیغمبر، انہاں دا اچا مقام میرے دربار دے اندر تھی چکئی، ظاہر طور سے دیکھو تو انہاں دے پیراں دے وچ تے جُتی کائے نہیں، پگڑ سر پہ چٹخارے والا کوئی نہیں، لباس دی تھام تے نشات کولوں معروم تاہن لوگ آدھن یار غریب جے بندن محمد دے جماعتی، مگر دو کمال جڑے اللہ پاک دے انہاں تیرے ذریعے اپنے دل دماغ چ سجائے ہوئے، انہاں دا کتنا مقام تے مرتبہ میں بنایا ہے میرے پیغمبر۔ یصلی علیکم وملائکتہ، جڑے ویلے میں تیرے اتے درود بھیجے نا تیرے جماعتیاں تے بھی نال درود بھیج دینا۔ الا ربکم، اے میرے پاک پیغمبر محمد رسول اللہ، توجہ ہے
وہ سمجھے دے پہ ہو نبی کریم دوتے تہجد دی نماز فرض تھی گئی ہے. تہجد جان دے جنہوں تہجد سجے دے نفل پڑھنے فرض تھی گئے محمد صحیح دے اتے ساری ساری رات سما دیندا ہے اللہ دا پاک پیغمبر عبادت پیا کریندا ہے کدائی کدائی ہکے آیت وچ ساری رات تھم ویندی او جماعت دے غریب آدمی جڑے سارا دل پوری مزدوری کر کے 12 آنے 8 آنے دہاڑی دی کمائی کھنا دن 4 آنے اپنے بال بچے واسطے کھنوائی دن تے جوانی محمد کریم دی تلی تے آ کے رکھ دن اس بنا دے اتے کہ محمد کریم نے فوج تیار کرنی ہے محمد رسول اللہ کو ضرورت پونی ہے انہاں اپنا خانہ ساتھ جڑی دین الہی دی فیکٹری جڑی کھولی ہوئی ہے اس ادارے نو کامیاب بناونا ہے سکول جڑا محمد رسول اللہ نے سپر طاقت دے اتے بنا کیتا ہے اس دے ادارے دے وچ جواناں نو پالنا تے پوسنا ہے متا محمد کریم نو لوڑ پائے ونجے اردو صبح تو لا کے شام تھوڑی کمائی کھلے کریں دن تے عشاء دی نماز پڑھ دن تے محمد کریم کو دے دن کہ تا ساری رات وچ سوندے ہی کوئی نہیں فرض تا محمد کریم تے اللہ کیتا ہے پر انہاں دے دل جو العزیز تے حکیم دی تعلیم آئی ہوئی ہے آدھن یار دنیا تا ستی پئی ہوندی ہے توڑے راتی اساں بھی محمد کریم دی ریس کر کے اٹھی کھلواں ہے عزیز توڑے سانو ہی ویکھے حکیم توڑے سانو ہی ویکھے ساڈے ویکھن دے اوتے کارگزاریاں کرے او سانو نتیجے دے اللہ دے پاک پیغمبر دے علم وچ ہی نہیں تاں جو اچا چیت صحابہ کرام دیاں دھبڑیاں بچدیاں ویندیاں اللہ دا پیغمبر فرض ادا کھلا کریندا ہے مگر اتنی محبت تے ذوق شوق صحابہ دے دل وچ چپ کر کے پچھو آ کے نفلی نماز میت دے دن محمد رسول اللہ دے پیچھے رسیاں بتھیاں ہوئیاں نے کیا شاہ ایک اڈو سے اس سرے تو تے ایک کھلوتے ساری دہاڑ دے کم دے کھباڑے ہوئے متا اغلا آوے تے پچھا تے ٹھائے نہ پوائیں اگو رسینی نے لٹکائی اگو ٹھائے پوائیں توڑے متھا ون لگ سی خدا دی زمین وچ توڑے لکھی سائیں تے صحیح بھئی متھے بھی میرے محمد دی تعلیم دے پیچھے پھنا کے آئیں کانج پیچھے نہ ون کے ٹھائے پوائیں لکڑیاں دے اوٹے رسیاں دی اوٹے اللہ پاک فرماندا ہے سال توڑی تا میں تماشا دے تھا رہے ہو سال توڑی میں انہوں آخیا ہی نہیں مار کے روتے انہیں چپ گئے بلے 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 راضی تو صرف میرے کو پہ کریں دے جو زبردست اتنا ہے جو سارا صبح تو لات شام توڑی کمائی کرنے آئے ولوی شک پاؤندا نے متا راضی نہ تھی وے تے وت ون کے رات نو ٹک لگ دین عبادت تے حکیم بھی منی کھلن حدیث بھی منی کھلن تے ہر ستنا جو جتنا چر محمد سوہرا کھڑا رہے پچھو کوشش کریں دن کھڑن دی سال توڑی تماشا ہوندا رہا منظر الہی دے تقدسات دیاں جھلکیاں اور رحمت اور عزت معاب محمد کریم دے تقدس نبوت دیاں گھنگور گھٹائیں چھاندیاں رہیاں حتیٰ کہ اللہ پاک نے سال دے بعد خود فیصلہ نازل کر دیتا تے کہ فرمایا میرے پیغمبر تیرے اوتے تا فرض کی تام تے مارکا آپ شروع تھی گئے مارکا تو تا فرضی نماز پڑھنی ہوئے تا ہی کھٹی کھر کر لگ گئی نہیں یہ تو نفل پڑھنے والا دی بات پہ ہوتی ہے جنہ تے فرض بھی نہیں کیتا واجب بھی نہیں کیتا کیوں نکتہ انہوں نے سمجھ آیا ہوا ہے کہ اپنی جو عبادت بھی کرنی ہے اس کی عزت دی گواہی دینی ہے آپ کمزور ہے تاں بھی عزیز ہون دی گواہی دینی ہے آپ معذور ہے تاں بھی عزیز ہون دی گواہی دینی ہے آپ معذور بن گیا ہے تب بھی وہ علم و حکمت دنائی دی گواہی دینی ہے سال دے بعد اللہ سائیں فرماندن میرا پیغمبر گل سن مارکا نہیں ہو کھڑ دے مارکا یہ تو جو رات گزر دی ہیر سچ تے میں کو پتہ ہے نا جڑے اوکھے تھے کھڑے ہوندے کھلوون دی طاقت نہیں
کھلے رہن تو ول چھکے تھیون دی طاقت نہیں، جے سجدے چ ونج پوے تو اٹھیون دی طاقت نہیں، اتنے تھکے ماندے ہوئے پر ہرس انہاں نوں اے ہے جو مالک راضی ہو پوے. کون راضی ہوئے؟ او العزیز تے او الحکیم. لہذا میں انہاں دی پاس خاطر کرے نا میرا پیغمبر، میں انہاں دی وجہ تو تیرے تو ہی فرض اپنا واپس گھننا اے انک تقوم ادنا من ثلثی اللیل ونصفہ وثلثہ وطائفۃ من الذین معک واللہ یقدر اللیل والنہار. اے میرے لاڈلے پیغمبر انہاں دی رعایت دی وجہ کولو ہن میں تیرے اوتے فرض نہیں کریندا جو ساری رات کھڑا رہیا کر. دور رکعتاں دی ڈھل وی جے تو اٹھی پویں تاں وی حق ادا تھی گیا. میں ساری رات دی عبادت لکھ دے ساں پر جے تینوں آکھاں کھڑا رہے تاں مار کا پچھو نہیں کھڑ دے. انہاں دی آسانی واسطے اپنے فرض دا حکم تیرے اوتے ہی میں ہلکا کر دے. ہارو برکت رحمت اللہ پاک دی اس آدمی دا وجود تک رہیے جس نے پیغمبر کریم دی تعلیم دے سلسلے دے اندر یہ چیز اپنے وجود تے فت کر دیتی ہے کہ العزیز بھی ہے تو وہ ہے الحکیم بھی ہے. تو اللہ فرماندا تو جڑی عبادت کرے نہ ہے اس وچ ذوق کوئی نہیں، عبادت کرے نہ ہے اس وچ میرے محمد دی غلامی دا توق کوئی نہیں، جڑی عبادت کرے نہ ہے اس وچ تینوں خوشبو تے حوق کوئی نہیں، جڑی غلامی تو کرے نہ ہے اس دے اندر او اثر تے نتیجہ کوئی نہیں چونکہ خود تو دے وعدے دے خلاف کرے نہ ہے. اس واسطے ول شکایت اسلام دی کرے نہ ہے، بے ایمانی تیرے اپنے اندر ہے. میری برکتاں اج بھی انتظار کر رہی ہیں، اج بھی تو میرے انہاں دو کمالاں دی عزت کرنی شروع کر دے. نماز دے اندر جڑا وعدہ کرے پورا نبھا، روزے دے اندر جڑا وعدہ کیتا ہی پورا نبھا. نبھاونا تیرا کام ہے ول نبھاونا میرا کام ہے. او اوفو بعہدی اوفی بعہدکم، تو میرے نال وعدہ پورا کر میں آپ ایک کے ساتھ پڑھتا الحمدللہ رب العالمین اللہ اکبر سامع اللہ اللہ اکبر سبحان ربی اللہ الحمدللہ العالمین. ایک ساتھ تے شبینے والے تے انج وٹے مرے دے قرآن نو، شبینے والے تے انج پڑھ دین معلوم ہوتا ہے دل نو کٹھو کھلو تے محمد تے ساتھیاں دا شبینہ سنو. جتھے پڑھن والا محمد ہے تے سنن والا کون ہے؟ اللہ پاک ہے. اللہ فرماتا ہے رتل جم جم وانیو میرا سونا، رتل القرآن ٹھک ٹھک کے پڑھ، ٹھک ٹھک کے پڑھ، چھک چھک تے جم جم کے پڑھ. ایک ایک لفظ دے بدلے ہزار سال دیاں نعمتاں دی منظوری میں دے دے ساں پر تکھا تے تیز کرن نال قرآن دیاں برکتاں تے نعمتاں کولوں محروم تھی. ایک کے ساتھ حق لکھ لے یہ مکڑی نو بندہ کھاڑی جو چک کٹے. اللہ جو عبادت کر اس تصور نال کہ عزیز کون ہے بولو زبردست کلھا دی قوت تے طاقت دے جوڑ دا ہور نبی ولی فرشتہ نوری ناری حجری شجری جنگلی کوہی روہی موہی قطن کوئی نہیں. ہر طاقت تلے روندی رہ ویندی ہے، اس دی طاقت نو ہاتھ پاون والا جمیا کوئی نہیں. تے الحکیم گہرائیاں علم دیاں اتھا علم بے انتہا دانائی تے علم و حکمت ہے تو اسے دے پلے ہے. نبیاں دے کھٹ گئے، فرشتیاں دے کھٹ گئے، ولیاں دے کھٹ گئے، ہر کوئی معذور مجبور ہو گیا. لاچار تے مجبور نہیں ہوندا علم کا اس ایک ذات دا نہیں. اس تصور نال جو عبادت کر ول توڑ نفا. اللہ فرماندا زیادہ وظیفے کرنے کی ضرورت نہیں، یہ عبادتاں ہی سر دیاں چ کرے تے یہ میری برکتاں تے رحمتاں گھن کے تے پورے. واتو نفل نہ پڑھ پیر سیادہ 100 تے ایک واری پڑھ فلانی شاہ. ایک پیر صاحب دسیا ہاں کہ پڑھیا کر بچڑا یا ابلیس یا ابلیس یا ابلیس یا ابلیس 121 واری شام دی نماز دے بعد کہ اٹھی ہوئی ذال تیری آپ آ پھلو شیطان تیرے کرشمے. کتھے العزیز دا وعدہ، کتھے الحکیم دا تے کتھے اس دا چیتا بھلا کے اس لین دے پاسے آیا ہے جدوں تو لعنت کڈائی 1 سیکنڈ جدا تھی سکدی. اللہ ہن 2-4 مثالاں وعدے دے خلاف کرن دی سن گنو.
سنا رہے ہو ہے یار سٹیج والے جی نہ کرو پچھلے پھرا مانو پتہ لگتا پیا ہے سنا دے ہاتھ کھڑا کرو جنہاں دی مرد کائے نہیں اچھا خیر یہ دھوکھے دا وقت مولویاں دے آندے رہے یہ ٹیٹو نہ لاویں نہ تے جہان وس نہ پوے تے تساں ہی آگا پیچھے سوال کیتا کرو تھڑے ہاتھ کھڑا تے کرے بالکل جی اتھا تانوں ووٹ دکھا یہ بندہ جے وعدے دے خلاف نہ کریندا خدا کو تا وعدے دے خلاف کرن دی عادت قطن کائی والوی بندے دے ذمے لگ دی بات اللہ اپنے ذمے ما یبدل القول لدیا اللہ فرماتے ہیں میرے دربار میں یہ اٹل قانون ہے کہ میں جو بات کرتا ہوں وہ کبھی بدل نہیں سکتی او بندیا تو بدل جاویں تے بدل جاویں میں کدے بدلن واسطے حضرت محمد آقا صلی اللہ علیہ وسلم نبی کریم صلی اللہ علیہ وسلم معراج والی راتی اللہ صحیح فرمایا 50 نماز تواڈے تے فرض ہے کتنی 50 ول درخواستاں دتیاں اللہ دے نبی اللہ سائیاں میری امت اتنا بھار میرے اپنے واسطے ہی تے مصیبت ہے میں نبوت دا فریضہ کہہ لے ادا کراں جی یہ 50 نماز ہوے تا امت ہی نہیں بھار چاہ سکتی تھوڑیاں کر مہربانی کر گھٹائیندیاں کتنیاں ونج رہیاں 5 نمازاں نبی علیہ الصلوۃ والسلام جہلے ولن لگے اللہ فرمایا ایک گل سنی ون ما یبدل القول لدیا والی تسا تبدیل تھیو میرا وعدہ تبدیل تسا 50 پڑھنی آئی تے ثواب تا 50 دا ملنا ہن 50 دی 5 کھٹی وئی نہ میرا وعدہ انہی پرسوں 5 تے ثواب 50 نماز دا ما یبدل القول لدیا بندہ نہ بدلے مالک دے قانون کدے بدل دے ما یغیر اللہ بقوم حتی یغیروا ما بانفسہم خدا نے آج تک اس قوم کی حالت نہیں بدلی نہ ہو جس کو خیال آپ اپنی حالت کے بدلنے کا بندہ جلے عبادت کر کے ول اٹھائی سجے کھبی ٹنگ دے پھر ویندا ہے اس اپنے کیتے وعدے دے خلاف کریندا ہے اللہ فرماندا ہے ول میری شاہی بھگی نہیں تو نہ صحیح تے ول میں جنگل دی بلائی نو کھوا دے سا تیرے وچ سکون تے امن نہ آون دے سا تیرے گھر دے اندر برکت نہ آون دے سا تیرے دل دے اندر چین تے ایمان دی زندگی نہ آون دے سا بھجدا بھجدا کماندا مر ویسے تے تیری پوری نہ پون دے سا اندازہ لگا نماز نیتی کھڑا ہے کہ نہیں بولو کہ کلا تھا ایاک نعبد بولو ایاک نعبد و ایاک نستعین ایاک نعبد اللہ سائیاں توجہ ہے توجہ تیرے دو کمال تیرے میرے اتے دو زوال زوال ساڈا حصہ تے کمال تیرے کمالاں دے اندر کہیں دا حصہ عزیز بھی تو کلا تے نال حکیم بھی تو کلا اللہ اللہ مزہ تو اس ویلے آیا اسی جلے ہاتھ بدھ کے محمد رسول اللہ اپنے اللہ نو آکھ رہا ہے ایاک نعبد و ایاک نستعین اے میرے اللہ اے دو کمال تے دے دو کمزوریاں تے سوال میرے کمال تے دائسا پہلا کمال تیرا ہوں دے مقابلے چ میرا سوال ایاک نعبد
تے دوجا کمال تیرا اون دے مقابلے چ میرا زوال ایاک نستعین عبادت بھی میری ذلت استعانت بھی میری ذلت اس واسطے عزت بھی تیرا کمال ہے حکمت بھی تیرا کمال ہے تیری عزت دے مقابلے چ میری طرفوں عبادت ہے تے تیری حکمت دے مقابلے دے اندر میری طرفوں استعانت ہے اے میرا اللہ ایاک نعبد ایاک نعبد و ایاک نستعین اللہ نعبد میں بہو گولیم بہو تلاش کیتم پیر دے دربار تے گیا اولیاء کول بھی گیا مخدوماں کول بھی گیا مویا دیاں مزاراں تے بھی گیا جیندیاں کول بھی گیا ہر پاسے پھریا میں سارا ٹٹول کھنگال کر کے اس نتیجے تے پہنچیا جو عبادت کرنا سوا تیرے ہور کہیں دا حق بھی موجود کوئی نہیں پتر منگسا تا تیرے کولوں نظر نیاز دے سا تا تہیں دی پر ٹوٹے بندے سا تا تیرے نا دے سانکاں تے کنڈے دے سا تا تیرے نا تے غائب دان سمجھ کے حکیم سمجھ کے سجدہ کرے سا تا تیرے نا دا کوی تے عزیز سمجھ کے منت کرے سا تا تیرے اگوں ایاک نعبد تے دوجا وعدہ ایاک نستعین مردہ مر ویسا امداد جے کداہی منگنی پئی تا میں تیرے کولو منگسا اور کہیں کولو نہیں امداد اس کولو منگیے جڑا ساریاں طاقتاں تو اچھی طاقت والا ہوئے امداد اس کولو منگیے جیندا علم ساریاں اندھیریاں وچوں بھی پار پوے ساریاں اوٹاں تے پردیاں وچوں بھی پار پوے اس واسطے عبادت بھی تیرا کے عبادت ہوندی ہے ذلت اپنی کو ظاہر کرنا اپنی ذلت کو بھی ظاہر تیرے اگو کرے سا استعانت ہوندی اپنی ضرورت کو ظاہر کرنا اپنی ضرورت کو بھی ظاہر کرے سا تا تیرے اگو کرے سا اور بولو آئے نماز پڑھتے پیچھے ہٹتا تو کیا تھا واسطہ ہی پہنچتا اللہ دا لکھ لانا تے اور پھٹے موتے رہے ہن کے آکھیا نا یہ لعنت تے بے برکتی ہے ہن وعدہ کر پہ آدھا ہے کہ اللہ میری عبادت بھی چلنی ہے تو تیرے واسطے میری استعانت بھی چلنی ہے تیرے واسطے ذلت بھی پیش کرے سا تیرے سامنے اپنی ضرورت بھی پیش کرے سا تیرے سامنے انہیں پوڑیاں تو لتھائے نا مرادا تے ساری دھوتی بنائی کھلائے پھر کے ہن تکائی کھلائے ساری عبادت کر کے کاش کے کدے تو میرے وعدے تے پختہ رہ دو تے تیرے اوتے انعام انجے کراں جویں اصحاب محمد رسول اللہ خود اسریندا بھی ہے تے خود ڈھیندا بھی ہے ایاک نعبد و ایاک نستعین مسیح چوں نکلے ایاک نعبد تے آدھا خواجہ نہ دیں گے تو پھر کون دے گا آتا ہے کہ نہیں فرشتہ دو کمودھر چٹ کمودھرا مولا نہ دیں گے تو پھر کون دے گا جو کچھ ملے گا وہیں سے ملے گا مولا نہ دیں گے تو پھر کون دے گا یاد خواجہ نہ دیں گے تو پھر کون دے گا فرشتہ دا نام مرادا اے خواجے دے پلے کو جھوندا اے تے اپنے بال بچے بھوکے بھانے روندے گلیاں چ سائیں گئے جڑا یتیم اپنے دے سر تے ہاتھ نہیں رکھدا تیرے منہ تے بجا کیویں دے سکدا ہن وعدہ کر کے گیا ایاک نعبد آکھو کوئی میں کلے دی تے نہیں یا نعبد ساڈا ہی صحیح تے ہے وچ ایاک نعبد و ایاک نستعین اے میرے اللہ میں ذلت جو ظاہر کیتی کھلا کیویں ہاتھ بتی کھلا کی کھلا میرا پیو مر ونجے چھوڑن واسطے میں تیار کوئی نہیں
میری امبڑی مر گئی ہے تاوی ہاتھ چھوڑن واسطے تیار کوئی نہیں، میرا گھر سارا سڑ ونجے، میں ایڈا کمزور ہاں تو ایڈا زبردست ہے، تائیں زبردست دے کڑلیاں دے اندر میں پھسیا کھلا، میرے گھر دی کلی نو بھا لگ ونجے تاوی جے توڑی تو اجازت نہ دیویں سلام نہ پھیراؤ توڑی میں پتہ کسے دا نہیں کر۔ مضبوط طاقت والا بھی تو ہے، اچے علم والا بھی تو ہے، اس واسطے میری دعا تے سورو پکار تیرے اگے ہے، تاہی اللہ پاک فرماندا ہے ہو والحی لا الہ الا ہو فادعوہ مخلصین لہ الدین۔ او میاں او سڈ مارن والے ضرورت اپنی کو ظاہر کرن والے اپنی ذلت تے عاجزی دے دروازے کھول کے اپنے کہے معبود دے کو پیش کرن والے پہلے اے سوچ کیتا کر میں عاجزی انہاں دے اگے پیش کرنی ہے جڑے سن گھنن جڑے جان گھنن تے جنہ تے موت آ ونجے او نہ سن دے تے نہ جان دے، اس واسطے میکو سڈ کیوں ہو والحیو موت کو لو پا کے تکاونے، جے موت آندی اس تا زبردست نہ ہوندا، جے موت تے کمزوری آندی تا میاں نال نال حکیم نہ ہوندا، علم بھی اس کا مکن وچ نہیں، قوت بھی او دی مکن وچ نہیں، اس واسطے سڈ تک اینو فدعوہ ہوں کو سڈ کے کو ہو والحیو جے دے اتے موت آندی کوئی توجہ ہے، وعدے ویندا کریندا ہے خود خلاف کردا جا رہا ہے، اگے آتا ہے اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم۔ اتھے دعا کر رہے ہیں نماز عزیز دے سامنے حکیم دے سامنے آپ آکھ رہے ہیں اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم۔ اللہ سائیاں میں وعدہ پیا کریندا تیرے دربار دے اندر کہیں ذات کو وسیلہ پیش کرن دی گنجائش کہ کرینا، وسیلہ تا پیش کرن دی ضرورت کائی نہیں اللہ پاکا، میں تیری رحمت دا حوالہ پیش کر کے منگدا پیا تے کہ پیا دا صراط الذین انعمت علیہم۔ اللہ پاکا میں تیری درخواست پیش کرینا اہدنا الصراط المستقیم، میں کوئی ہو جا سیدھے رستے تے ٹور جو دین دے معاملے وچ بھی دنیا دے معاملے وچ بھی میں کو ڈاکو نہ لٹ کے کھا ونجن، رستے دے ڈاکو تے مریلے میرے متاع دنیا تے متاع ایمان کو لٹ کے نہ کھن ونجن، منگدا تیرے کولوں پیا پر منگدے ہویا لوگ تا وسیلے پیش کریں دن، ہاڑے پیش کریں دن، دھوئیاں پیش کریں دن، طفیل تے محابے پیش کریں دن، میں کچھ بھی نہیں پیش کریں دا، میں صرف تیری رحمت دا حوالہ پیا دے دا کیویں آدا صراط الذین انعمت علیہم، میں انہی طرح منگدا پیا جویں تیرے کولوں منگن والے اگے لوگ گزر گئے، نبی بھی منگدے گئے، شہید بھی منگدے گئے، صدیق بھی منگدے گئے، اولیاء بھی منگدے گئے، صالحین بھی منگدے گئے، انہاں کو بھی تو دیندا رہا ہے، وہ سنا تے حوالہ لگ دئی تے میں غریب کو بھی دے۔ دیکھو کیڑا سونا حوالہ، نماز کے اندر وعدہ پیا کرے میں تیرے کولوں منگدا پیا، حوالہ پیا دیندا وسیلہ، بولو نماز جو نکلتا ہے کیا پتر دے دے نام غوث بہاول حق دا دے، اللہ خیر نہ کبڑی نہ تے اس نو ڈافی نہیں تا میری شاہی تو پبی مار کے ڈول کھاتے تھے کھین وان فروا جڑی شاید ہوگا
ایڈا کمزور مالک کو سمجھے کملا کہ کلا سجا تو نہیں دینا جی نال کوئی ہور دم چھلا چر لاوا تو مجبور تھی ویندا ہے. اللہ فرماتا وال میرے کو عزیز بھی نہیں سمجھیا, میرے کو حکیم ہی نہیں سمجھیا. عزیز دا تقدس دا یہ ہا کہ سارے ہاتھ تلے رہ سکتے ہیں, کئی نبی دا ہاتھ ہی نہیں پہنچ سکتا. ہاتھ پہنچتا ہے تو صرف کلے اللہ دا پہنچتا ہے. نبی بھی ہاتھ ادا ہی کرے, تو بھی ادا ہی کر. یہ سنت ہی ہے محمد دی تے یہ حوالہ ہی ہے. تو آپ ٹھایا ہی تے آپ اسارے ہی بتا گا یار اسلام وچ او برکتاں کی نہیں سے ڈٹھیاں جڑیاں اگے وعدے چ. اللہ صحیح فرماندا ہے لگا آگ ایک رکعت پڑھ کیتی اس رکوع دے اندر سر سٹیس. توجہ ہے اللہ دے پاک پیغمبر محمد صلی اللہ تعالی علیہ وسلم فرماندے ہیں اقرب ما یکون العبد ان یکون ساجدا للہ. او میرے اونٹیو میں کو اللہ سائیں ان ڈٹھے دی قسم ہے بندہ جڑے ویلے نماز نہیں تیندا ہے اللہ انتظار وچ لگ ویندا ہے کیڑا ویلے او یارا سجدے چاویں آ تو مگدا نہ تھک تے میں دیندا نہیں. اللہ پاک دا پاک پیغمبر اپنے ساتھیوں کو تعلیم دے رہے ہیں. اللہ دے پاک رسول کریم صلی اللہ تعالی علیہ وسلم کہ پہ فرمائندے بندہ جہے ویلے نماز نہیں تیندا ہے اللہ فرشتیاں کو آدا ہے دیکھو وہ بندہ کیڑا دکھا تھی کہ میرے دربار وچ آیا ہے. وہ ماں تے پھری کھلی ہوئی ہے, سردی ہوا ہے, سردی بندے دے وجود تے لکیراں تے جھریاں ویندیاں پیندی ہے مگر تاویں پالے چ ٹھریا ہے. وضو کی طہارت کیتی ہے ہن آندا پیا ہی نے گواہ ہو ونجو اے کی ہو جائے مور تے آسی جتھے ایندی تے میری رل کے ملاقات تھی ونی ہے, میرے تے دی سرگوشیاں تھی ونی ہیں, میری تے دی مناجات تکمیل ہونی ہے. ول مشترکہ اعلامیہ جاری کرنا ایسے او کیڑا سجدہ دا مقام ہے اقرب ما یکون العبد ان یکون ساجدا للہ. اے میرے پاک پیغمبر محمد رسول اللہ انہاں کو آکھ دے میں سجدے دی انتظار وچ رہ وینا. جڑے ویلے اصل مقصد دا سجدہ ہے, مرکز بھی سجدہ ہے, عبادت دا مٹھ بھی سجدہ ہے, اور حتیٰ کہ شیطان دے لعنت دا مٹھ بھی سجدہ ہے, بغاوت دا مٹھ بھی سجدہ ہے, شرارت دا مٹھ بھی سجدہ ہے. عبادت تے رفعت تے بلندی تے سرداری, حضرت تے نبوت تے خطابت تے ولایت تے امامت, دیانت تے متانت تے سیادت تے قیادت دی ابتدا بھی سجدہ ہے. جڑا سجدے توڑی پہنچ گیا انہیں سمجھو اللہ کریم دے دربار ہے تموت دے اندر موتیاں دیاں ٹوبیاں لا لا کے کٹایا. اللہ دے پاک پیغمبر فرماندے جڑے ویلے بندہ رکوع وچ سر سٹیا ہے اللہ فرماندا ہے ہن سر اٹھئی سی تے ول کڈیا سی کتے آسی او بولو بھڑا رکوع وچ سر اٹھاون دی ٹھلس پھا کرے سی کتے سجدے تے. اس سجدے تے آونا ہے, اس منگدا بننا ہے تے میں بولو پر سجدے کو نو پہلے ایک وعدہ تا کروا کھنا بیلی کو نو کل نو مکر نہ ونی تے اے بھی پتہ لگ ونیو جے میں اس وعدے دے خلاف کیتا تا سجدہ میرا اللہ دے دربار وچ قبول. اللہ پاک فرماندا ہے سجدے او اپنے رکوع وچ سر پہ اٹھائنا ہے سجدے تے تا آویں پہلے اقرار چ کرتے آ سامع اللہ آکھو سنن والا کون ہے کہ نماز ہے اللہ دے جی نماز نکل کے تھوڑی نہ جو حضرت صاحب سنتا پیا تے مقالہ تیرا تھی اور کہیں دا اتھائی آکھ سامع اللہ سنن والا بھی اللہ قبول کرن والا بھی اللہ. لوگ آتھیان وڈیریاں دی قبول صد پریدی کر گندا ہے تے چھٹیریاں دی وسیلیاں نال کریندا ہے. اللہ فرماندا ہے انہاں دا مقالہ ہی کر چا تے آکھ لمن حمدا لمن چھوٹا پڑے بڑا ہوے گورا ہوے کالا ہوے مولوی ہوے پیر ہوے او سچی ہوے چھوٹی ہوے بڑی ہوے
اپنا ہوے بیگانہ ہوے اللہ قانون چ بنایا ہے جیڑا ہی اللہ دے حمد کر کے اللہ دے کمالاں دا اقرار کیتی آوے منگنا او دا کم تے من گننا اللہ کریم دا کم ہے سامے اللہ سنن والا بھی کلا قبول کرن والا بھی اللہ دا ہون کر سکدا اور مگلا تو نہ تھک تے دیندا مگر خیال کرے مطلب فلاں پھرن دے بعد کہ نہیں چھدے کہ جی وہ بھی برذوق ہیں کچھ نہ کچھ تے سن دے اللہ فرماندا جی اودے سنن دا میں تے ول او میرے نال جڑا وعدہ کر کے آیا ہے او وعدہ سندا کون ہے ایتھے تے جیندے دے بارے تی چاکھیں جو ہر ویلے سندا تے کافر مرسے تے تو 7 گز مٹی تو تلے پے واسطے آنا چڑی تے چیڑا بجھی پیا ہے اور کافر کی تو گولنے کم دین مارے ادھارے کھڑنا ہندوستان کی نعرہ تکبیر اللہ کروڑ ہاں رحمت کرے علماء دے بنتے اللہ جاندا ہے جتھے اصول لکھے نے دنیا حیران کر دیتی دنیا ڈٹ جائے لوگ دعوے کریں دن نہ کہ ساری پارٹی والے بزرگ انج ہے بزرگ آخو بزرگ انجہان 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 اسات ہے اللہ جاندا ہے جنہاں لوگاں دی تعلیمات دے ذریعے سانو کچھ ڈنگے پھڈے لفظ آئے نہ جتنی عمل دی دنیا اللہ دے دربار وچ انہاں پیش کیتی ہے اون دی مثال سوا صحابہ دے اور کدی نہیں اللہ اسے واسطے حضرت گنگوہی رشید احمد گنگوہی نعرہ تکبیر رحمت اللہ علیہ حاجی امداد اللہ صاحب مہاجر مکی مدنی یہ لکھ دن جو کوئی اپنا حال تا لکھو ہوں کہڑے حال ہے چو پیر ہائی حاجی صاحب تے مرید ہے گنگوہی صاحب پیر صاحب در لکھ داتے کہ حضرت اب حال یہی ہے کہ غریب کے نزدیک مادہ اور زام برابر ہو حال یہ ہے کہ عاجز اور غریب کے نزدیک تعریف کرنے والا اور شکایت کرنے والا برابر ہو کوئی میری شکایت کھلا کرے میرے کو دکھ نہیں آتا یہ کوئی تعریف کھلا کرے تو خوشی وہ ابو جواب دیں دیں کہ جس انسان کی نظر اس کی عزت اور اس کے علم پر ہو اس کو ایسا ہی ہونا چاہیے جڑا سمجھتا ہے کہ عزیز بھی کلھا تے حکیم بھی انہوں پتہ ہے کہ عزت ذلت کہیں دے ہاتھ چے حالات میرے کہیں دے ہاتھ چے او کسے دی تعریف کرن نال کدارے نہیں مریندا کسے دی شکایت کرن نال ہراڑے نہیں مریندا انہوں پتہ ہوندا ہے کہ علم و حکمت دیاں عزت دیاں تڑیاں ہیں تا کہیں دے ہاتھ چے جدو بندے دے ذہن تے دل دماغ دے اندر ایک قوت تے سوچ پیدا ہو جائے کہ میں جو عبادت کرنی ہے جو حرکت کرنی ہے اس نال ثابت کرنا ہے کہ عزت دا غلبہ بھی ہے تا کہندا ہے تے حکمت تے دنائی تے علم دا غلبہ بھی ہے تا کہندا ہے او حتیٰ کہ اس دے ویٹھے ہویا ایک کیڑی دے سر تے پیر ہی نہیں دے سکدا اس نو پتہ ہوندا ہے کہ ہر کہے کو چھٹ سکنا مگر مالک جڑا عزیز ہے اس دی طاقت تے او دے علم کو چھٹن دی میری طاقت کوئی نہیں اللہ پاک فرماندے اوفو بعہدی اوفی بعہدکم اے جڑیاں عبادتاں کرنا ہے میرے نال وعدہ کرنا ہے تے تو عبادتاں کر کے جڑا دے خلاف کرنا ہے پھر اسلام تے ناراض نہ ہویا کر اسلام دیاں برکتاں اج بھی موجود ہیں اسلام دے وعدے اج بھی موجود ہیں اسلام دے انوارات اج بھی موجود ہیں اسلام دے اتوارات اج بھی موجود ہیں تیرا مالک عزیز حکیم اج بھی موجود ہے تو اج انہیں بن کے چا دکھا اور اوف بعہدکم او میاں میں تے وعدے کدے خلاف نہیں کیتے تیری انتظار ہے تے جے کر تو نہ ہو نولہی ما تولا ونصلہ جہنم وساءت مصیرا تے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین السلام علیکم
ثم قال تميلك أقوام غير أحيان